بندگی دا جو مقام و مرتبہ اللہ نے اپنے حبیب نو عطا فرمایا کسی نو عطا ہی نہیں فرمایا. سرکار اگر بندے نے بشریت سرکار کو ہے تو پھر ساڑھے جیسی نہیں. بندگی بھی کمال ہے, نورانیت بھی کمال ہے. بلکہ علماء تے بیان کر دیں کہ ہر چیز دا ایک مقام ہوندہ ہے, ہر چیز دا ایک مقام ہوندہ ہے. ہوا ہے نا او دا مقام پانی تو ہوتے. اگر کوئی بندہ غبارہ یا گیند یا کوئی چیز ایسی ہے جدے ہوا ہوئے سٹے نہ تے تالاب دے اندر پانی دے اندر تے ڈب دی نہیں, اوپر رہندی. اگر کوئی پتھر یا کنکر اٹھا کے سٹے تے ڈب جاندی ہے. علماء نے بیان فرمایا کہ نبی کریم علیہ الصلوۃ او ڈب جاندی ہے. اگر اس کے برعکس کوئی بندہ آکھے کہ ہوا والی گیند یا غبارہ او ڈب گیا تو پھر عقل وچ نہیں آندی, کیونکہ ہوا دا مقام پانی تو اوپر اور جناب پتھر مٹی دا مقام پانی دے نیچے. لیکن سرکار علیہ الصلوۃ والسلام نور نے. تو اے کوئی ایڈا اوکھا مرحلہ نہیں جڑا عقل دی کھوپڑی اچے گل نہ آوے کہ سرکار کس طرح چلے گئے عرش معلیٰ تے, پھر اس تو اتے لا مقادی بلندیاں تے, کیونکہ سرکار تے ہے ہی نور اور نور دا مقام عالم بالا. سوچن دی گل تے اے وے کہ نور ہون دے باوجود تھوڑے ساڑھے وچ کیویں موجود نہیں. وہ کل عالم کی رحمت ہے, جہاں چاہتے وہ رہ جاتے. ارے یہ تو ان کی مہربانی ہے کہ یہ عالم پسند آیا. یہ میری سرکار دی عظمت و شان ہے. اور ایڈا مشکل نہیں. حضرت آدم علیہ السلام اللہ دے پاک پیغمبر, تنو سارا ماجرہ پتہ ہے, بس اشارہ دے کے جلدی نہ گزرن لگا. آپ نے اس درخت تو یا اس پودے تو او دانا گندم دا یا کسی بھی شہدہ پھل دا او کھادا تو خالق کائنات نے فرمایا کہ تسی ہن جنت و زمین تے چلے جاؤ. تو کنی کی دیر لگی آن لگیاں؟ کوئی دیر نہیں لگی. اے من لینے ہیں کہ وہ دانا کھادا تے اس لغزش دے بنا تے خالق کائنات نے جنت و زمین تے بیچ چھڑیا. پھر اے منن وچ کیڑی مشکل ہے کہ خالق کائنات نے اپنے حبیب نو لا مقام دی بلندیاں تے بلا کے اپنا دیدار عطا فرمایا. حضرت عیسیٰ علیہ السلام دے بارے قرآن مجید فرقان حمید دے اندر واضح بیان ہے کہ حضرت عیسیٰ علیہ السلام آپ نو موت نہیں آئی, خالق کائنات نے آسمان دی طرف اٹھایا. اور اسی مننے ہیں, قرآن کہہ رہا کوئی مننے نہ مننے, بندہ مسلمان واسطے مننا لازم ہے, کیونکہ اللہ دا قرآن فیصلہ فرما رہا ہے. حضرت عیسیٰ علیہ السلام نو اگر اللہ چاہے تو اپنی شان دے لائق زمین تو آسمان دی بلندیاں تے اٹھاوے تے اٹھا سکتے تے پھر مسلمان نو کی پریشانی ہے. میری سرکار تے امام الانبیاء نے جس طرح چاہے جتنی دیر چاہے اور رب ہو کے اپنی شان دے لائق اپنے حبیب نو بھی اپنے کول بلا سکتا. یہ کوئی ایڈی بڑی بات نہیں, یہ عقل دا فطور ہے کہ مننے نہ مننے. حضرت سلیمان علیہ السلام دا اے ساریاں دلیلاں جڑیاں دو تو تیسری میں دین لگا قرآن مجید وچوں. اور جلدی نال حضرت سلیمان علیہ السلام آپ دا دربار لگا ہے, دربار لگا ہوئے, وزیر مشیر سارے لوگ بیٹھے نے. تو ملکہ بلقیس آ رہی ہے, ملکہ بلقیس حضرت سلیمان علیہ السلام دی طرف. تو آپ دا دل چاہیا کہ کوئی عجیب کام کر کے دکھائیے. آپ نے فوری طور تے اعلان فرمایا ہے کوئی ایسا اس مجمع دے وچوں جڑا بلقیس دا تخت لے کے آئے. ایک جن اٹھیا, شیطان انہیں آکھا جی میں لے کے آیا. فرمایا دیر کنی؟ آکھا جی محفل برخاست ہون تو پہلے. حالانکہ علماء بیان فرماندے نے اجے بڑا وقت سی, ملکہ بلقیس نو آن لگیاں کوئی کافی دنہ دا ٹائم لگنا سی. تو جن نے کوئی ایڈی وہ بھی گل نہیں سی کیتی کہ بھی میں محفل برخاست, محفل کتنی دیر تک ہوندی ہے, کوئی 5 گھنٹے 4 گھنٹے 3 گھنٹے, تو میں اس وقت دے اندر جڑا نا جی وہ تخت لے کے آ جانا. لیکن حضرت سلیمان علیہ السلام اللہ دے پاک پیغمبر نو اللہ خالق کائنات نے اے علم بھی عطا فرمایا سی کہ آن والے وقت دے اندر لوگ جنہ دیاں شیطانہ دیاں پاوراں تے منن گے, اللہ دے ولیاں دی پاور نہیں تسلیم کرن گے. میں انہاں لوکاں نو اج ہی پیغام دے جاواں. حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کہ نہیں بیٹھ جاؤ, کوئی اور بندہ جڑا اس تو جلدی. تو اس وقت کتاب دا تھوڑا جا علم رکھن والے ایک بزرگ کھڑے ہوئے, فرمایا کنی دیر وچ؟ آکھیا جی تھوڑی اے جڑی پلک ہے نا اتے والی, اے تھلے والی پلک نو انج ٹچ کر کے اتے نہیں جائے گی تے تخت آ جائے گا, بھاری بھرکم تخت. پھر علماء لکھ دے نے تفسیرہ دے اندر قرآن پاک دے اندر حضرت سلیمان علیہ السلام
آپ دا واقعہ پڑھ کے ویکھو کہ حضرت سلیمان علیہ السلام دے او امتی او غلام جڑے اس مجلس دے اندر بیٹھے نے اپنی جگہ تو اٹھے بھی نہیں، اکھاں تو اوجل بھی نہیں ہوئے، غائب بھی نہیں ہوئے، تے پلک جھپکن تو پہلے تخت آ بھی گیا۔ آج قرآن دا انکار کرے تے بندہ دائرہ اسلام تو باہر ہے، ایک گل عقل تو باہر نہیں جاندی، کیوں؟ کیونکہ قرآن کہہ رہے عقل نہیں بھی مننے گی تے مننا پوے گا، کیونکہ اسی مسلمان نسے کتی نو مننا ساڑے واسطے لازم ہے تے او تے پہ مننے ہاں۔ ایتھے جو رب پیا فرماندہ ہے کہ میں سیر کرائی، میں کروائی یہ سیر، تے پھر نام مننا والے نو کی تکلیف ہے کوئی تسلیم نہ کرے۔ میں تے اگے عرض کیتی ہے کہ سیدنا صدیق اکبر آپ کو جدو پوچھیا نا تو انہیں آکھیا یار یہ کیڑی گل ہے، میں تے اس تو اگے دی بھی گل منن واسطے تیار۔ تے ابو جہل نے آکھیا لو جی یہ کیویں ہو سکدا ہے، 2-3 مہینے دا سفر تے میں کیویں من جاواں؟ فرمایا کہ جے مننا ہے نا، جے مقام و مرتبہ سمجھنا ہے تے پھر اکھ بھی صدیق اکبر والی چاہیے۔ اس واسطے پریشان نہیں ہونا کہ کوئی بندہ تسلیم نہیں کر رہا، نہیں کردا تے نہ صحیح۔ میرے نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم آپ نو اللہ خالق کے کائنات نے معراج دا او معجزہ عطا فرمایا، او ایسی سیر کرائیے جدی دنیا دے اندر مثال نہیں ملدی۔ میرے آقا دی عظمت و شان دے ڈنکے بیان ہوندے نے، میرے آقا دی عظمت و شان واضح ہو کے سامنے آ جاندی ہیں۔ اسی واسطے کسی محبت والے نے آکھیا سی معراج کراز محبت دا نہیں سی ہر ایک دی سمجھ آن والا، صدیاں طالب نے مطلوب گیا، جبرائیل سی صدقے لے جان والا، جبرائیل سی صدقے لے جان والا۔ تے باز اے کہندے نے کہ بنا دروازیاں چوں کیویں گیا یو عرشاں تے جان والا۔ او یارو وکل نو ایتھے دخل کیے، او جانے جان والا یا لے جان والا۔ اے میرے آقا علیہ السلام آپ دا معجزہ ہے۔ خالق کائنات نے بیان فرمایا سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ پاک او ذات جن نے اپنے بندہ خاص نو رات دے تھوڑے جے حصے دے اندر سیر کروائی مسجد حرام تو مسجد اقصی تک۔ ہن سیر کران والی ذات رب دی ذات ہے، سیر کرنے والی ذات میرے آقا دی ذات ہے۔ پھر منن چکا دا اشکال ہے، مننا کیوں نہیں؟ پھر مننا پئے گا کہ جڑا سیر کروان والا ہے او دے ورگا بھی کوئی نہیں، تے جن نے سیر کی تھی او دے ورگا بھی کوئی نہیں۔ میرے آقا امام الانبیاء میرے آقا علیہ السلام دے غلاموں، آج جدوں 27 رجب المرجب میرے آقا علیہ السلام آپ دے اعلان نبوت تو 12 سال دے بعد میرے آقا علیہ السلام آپ دے معراج دے ویلے دا وقت آیا، معراج دا ویلا آیا۔ میرے آقا امام الانبیاء حتیم کعبہ دے اندر ایک روایت دے اندر آندہ ہے ام ہانی دے گھر آرام فرمانے، میرے آقا دی چچا زاد ہمشیر نے میرے آقا آرام فرمانے۔ خالق کائنات نے فرمایا جبریل حکم رب جلیل، فرمایا جلدی نال چل میں اپنے حبیب نو اپنے کول بلانا چاہنا۔ سرکار طائف دے مقام تے گئے اور جا کے تبلیغ فرمائی دین حق دی، تے انہاں پتھر مارے، انہاں اچھا رسپانس نہ دیتا۔ سرکار علیہ السلام غمگین ہوئے،
غمگین ہو کے سرکار جدو آرام واسطے لیٹے نہ فرمایا جبریل اج میرا حبیب پریشان ہے، غمگین ہے، تو اس حالت دے اندر محبوب نہیں ویکھے جاندے، تینج کر جلدی نال انتظام کر تے میرے حبیب نو اے معجزہ سنا دے، خوشخبری سنا دے کہ ان اللہ اشتاق الی لقائک یا سیدی یا رسول اللہ، کہ اللہ کریم تھوڑی دید کرن واسطے منتظر ہے۔ ٹھیک ہے اللہ چلا جانا، سیرت دیاں کتاباں اٹھاؤ، فرمایا اس طرح نہیں جانا، 70,000 فرشتے دی جماعت۔ آج ساڑھے تے فتوے تے لوگ اعتراضات طرح طرح دے کر دیں کہ دیکھو نا جدو سرکار دی شان بیان کرنی ہوئے تے کٹھے ہو جان دیں تے گلی ملیاں چے جلوس کر دیں۔ میں کہا جبریل کولو پوچھو، ساڑھے کول نہ پوچھو، آج صدیق آج میرے آقا امام الانبیاء آپ عرش دے دولہ بڑھن لگے نے، آج معراج واسطے چلیں، خالق کائنات نے اپنے کول بلایا ہے تے آج ساڑھے تے اعتراض خالق کائنات نے فرمایا جبریل اس طرح نہیں جانا، اے میرے نبی دا پروٹوکول ہے، پورا انتظام میں 70,000 فرشتے دی جماعت، حضرت جبریل امین دے نال 70,000 فرشتہ میکائیل دے نال، اسرافیل نو آکھیا کہ جی دی ڈیوٹی ہے قیامت والے دن سور پھونکنا، فرمایا کہ اے بھی چھڑ دے انتظار کر آج سرکار آ رہے اے بھی چھوڑ دے انتظار محبوب دا کرو۔ جنت نو مزید آراستہ کیتا گیا، سجایا گیا، جہنم دے دروازے تے کھڑکیاں بند ہو گئیاں، کیوں؟ کیونکہ آج امام الانبیاء آ رہے نے، جبریل امین پورے پروٹوکول دے نال میری سرکار دی بارگاہ چ حاضر ہوئی، اور مختلف روایات چھت پھٹی یا سوراخ ہویا اندر داخل ہوئی یا خود جبریل امین اپنی نورانیت دے نال میری سرکار دی بارگاہ چ حاضر ہوئی، دونوں طرح ہی سرکار علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے نے، لیٹے نہیں، ہن بستر لگ گیا چار پائیاں دا تے او زمانہ کوئی نہیں، اگر چار پائی بھی موجود ہوئے یا بستر چٹائی بچھی ہوئے، سرکار آرام فرما رہے، جبریل امین آئے، سرکار علیہ الصلوۃ والسلام نو محو خواب پایا، تو اللہ کریم دی بارگاہ چرچ کر دینے، سونے ربا تیرا محبوب آرام فرمائے، ہن اجازت دے کس طرح تیرے محبوب نو آواز ماراں، صد ماراں، آواز مار کے جگاواں، سرکار بیدار ہون تے میں پیغام سناواں۔ خالق کائنات نے فرمایا کی ہو گیا اے جڑے تینوں ہونٹ دیتے نے کافور دے دیتے نے ٹھنڈک واسطے، اے ٹھنڈکے دے وچ تے تینوں پتہ ہی نہیں لگا اے دا مقصد کی ہے، آج اس ہونٹاں دے استعمال کرن دا ویلا آ گیا ہے، اے ہونٹ کافور دے اس وجہ تو بنائے نے کہ آج سرکار آرام فرمانے۔ مسلمانوں خالق کائنات نے فرمایا کہ اپنے کافور دے ہونٹ میرے نبی دے قدمہ دیاں تلیاں نہ لگا، ٹھنڈک سرکار نو پہنچے گی، میرے آقا بیدار ہو جان گے۔ مسلمانوں میرے نبی دا معراج تے اگے دا ہے، اے ویلا جڑا ہے نا اس وقت تے جبریل امین دا معراج ہے، کیونکہ سرکار دیاں قدمہ نال نسبت ہوئے گی تے جبریل دا معراج ہو جائے۔ آج لوگ فتوہ دین دن کہ معراج نہیں، تعظیم نہیں مننی چاہیے، تعظیم نہیں کرنی چاہیے، اور تعظیم واسطے جڑی اسی بزرگاں واسطے، اساتذہ واسطے یا اپنے بڑیاں واسطے یا محترم انساناں واسطے جڑا جھک کے ملنے ہیں نا، کہ نہیں انج نہیں ہونا چاہیے، یا ہاتھ چوم لینے ہیں تیان دن یہ بھی شرک ہو جاندہ، تسی ہاتھ کیوں چومیں؟ میں کہا سی تے صرف ہاتھ چومنے ہیں، جبریل کو پوچھو کہ قدم کیوں چومیں؟ اس جبریل امین کو پوچھو نے کیوں چومیا؟ اسی واسطے فرمایا تیری معراج یا سیدی یا رسول اللہ، تیری معراج کے تو عرش اولا تک پہنچا، جبریل امین تیری سونیا تیری معراج کہ تو عرش اولا تک پہنچا، تیری معراج کے تو عرش اولا تک پہنچا، آقا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا،
کر لو میری معراج کے میں تیرے قدم تک سر پہ رکھنے کو جو مل جائے نالے پاک حضور، سر پہ رکھنے کو جو مل جائے نالے پاک حضور، تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں میری معراج کے میں تیرے قدم تک پہنچا۔ مل کے بولو میری معراج کے میں تیرے قدم تک پہنچا، آقا میری معراج۔ اے جبریل دا معراج ہے، اے جبریل دا عروج ہے کہ سرکار نے قدمہ نال نسبت ہو گئی۔ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ صدیق اکبر دی صدیقہ بیٹی، آپ بیان فرماندیاں نے کہ سرکار علیہ السلام آپ رات دے وقت جدوں اللہ نو یاد کرن واسطے کھڑے ہوندے نا تے اسی انتظار کرنے ہیں کہ سرکار آرام کرن، تے سرکار آرام ہی نہیں کر دے، اللہ نو اس طرح یاد کر دیں کہ اگر سجدے دی حالت اندر نے تے سجدہ ہی اتنا لمبا کر لیا کہ ساڑھے دل وچ خیال ہوندا ہے کہ کتے جسم مبارک کی جو روح پرواز تے نہیں کر گئی، تو میں انگوٹھا پکڑ کے ہلانی ہے تے سرکار جدو جنبش کر دیں تے میں نو پتہ لگدا ہے کہ سرکار رب نو یاد کر رہے، تے میں سرکار نو ویکھیا کہ سرکار رب نو یاد کر دیں تو اس محبت اس پیار نال یاد کر دیں، اس طرح گم ہو جاندیں عبادت الہی دے اندر کہ پاؤں مبارک دے اندر ورم آ جاندے تے سرکار عبادت نہیں چھوڑ دے، پاؤں مبارک سوج جاندے، سوزش ہو جاندی ہے، سرکار عبادت کر رہے ہیں۔ تے آج کی راز ہے کہ سرکار رات دے ویلے آرام فرما رہے، آج کی گل ہے جڑی ہستی آرام ہی نہیں کر دی دیر دیر تک، تے آج سرکار آرام فرما رہے ہیں۔ پھر جبریل امین نے جدوں اپنے کافور دے لب لائے نا تو میرے آقا امام الانبیاء آپ نے تھوڑی جی جنبش کی تھی لیکن سرکار نے اکھاں مبارکہ نہ کھولیں، تو جبریل امین نے پھر دوبارہ لب لگائے، سرکار پھر بھی نہ، تیسری مرتبہ جدو لب لگائے نا میری سرکار علیہ السلام آپ دے چشمان مبارک کھلیں۔ ایک کی وجہ ہے کہ سرکار اگے آرام نہیں تے آج کافور دے لب بھی پہ لگ دیں، پھر اس کے باوجود سرکار نہیں بیدار ہو رہے، سرکار اپنی اکھاں مبارکہ نہیں کھول رہے۔ علماء لکھ دینے اے دے اندر راز ہے وے کہ آج تو قبل جبریل نو اے اعزاز کدی نہیں ملیا، کدی اے اعزاز نہیں حاصل ہویا کہ کدی کسی نبی دے قدمہ نہ لب لگے ہون۔ آج ہستی بھی آرام فرما امام الانبیاء نے اور چمن والے بھی جبریل نے، آج تو پہلے بھی کدی اعزاز نہیں ملیا تے آج تو بعد بھی جبریل نو اے موقع ملنا نہیں۔ اے خالق کائنات نے آفر جبریل واسطے رکھی ہے، جبریل کدی بعد چو موقع نہیں ملے گا۔ آج جیوے دل کردہ میری سرکار دے قدمانوں بوسے دے اور دوسرے دے منہ بند کیتے جڑے آندن نہیں جی ہاتھ نہیں چومنے چاہیے، تعظیم نال جھکنا نہیں چاہیے۔ میں کیا سیدنا جبریل امین میری سرکار امام الانبیاء اگر تے بستر تے چار پائی تے ہون تے پھر تے چلو تھوڑا جا لیول اچھا ہوندا ہے، اگر سرکار اس وقت دے حساب نال چٹائی تے یا زمین تے آرام فرمانے، اپنی عقل نال سوچو کہ جبریل نو سرکار دے قدمہ تک بوسے دیندیاں کتنا کو جھکنا پہ ہوئے گا، کتنا کو جھکنا پہ ہوئے گا، کس طرح تعظیم دل نال جھکے ہونگے۔ اور دوسرے نمبر تے جبریل امین دا اعزاز ہے، جبریل دا معراج ہے کہ سرکار علیہ السلام آپ دے قدمہ تک جبریل نے بوسا دیتی۔ میری سرکار مسجد حرام تو سفر کیے دو حصیاں دے اندر ہے، پہلا مسجد حرام تو مسجد بیٹھے ہیں سارے مسجد اقصی تک، اور اس تو بعد پھر سرکار علیہ السلام نے بلندی دا سفر طے کرنا شروع کیتا، آسمان دی طرف، پہلا دوسرا تیسرا ستواں آسمان سدرۃ المنتہا،
پھر اس تو اوپر دیاں بلندیاں، پھر لا مکان جتھے کوئی مکان ہی نہیں۔ سرکار گئے اور اپنے رب دا دیدار کیتا، جس طرح کہ سرکار نے واضح بیان فرمایا کہ رأیت ربی، میں اپنے رب نو ویکھیا فی احسن صورت، سونی صورت دے اندر۔ تو سرکار گئے، اے دو پہلو نے، دو حصے نے۔ تو اس دے اندر معراج اے نہیں کہ سرکار مسجد حرام تو مسجد اقصی تک گئے، یا جبریل آئے میری سرکار دی بارگاہ دے اندر تے جبریل نے آ کے سرکار دے قدماں نو بوسے دیتے، چمیاں امام الملائکہ ہو کے اج خادم بن کے خدمت پیا کردا ہے خادم سرکار علیہ الصلوۃ والسلام دی ذات دے، تے اج بوسے دے رہے نے۔ اے دے وچ سرکار دا معراج نہیں، ویلیو جبریل امین دی ود گئی، ویلیو انہاں دی ود گئی، انہاں دا معراج ہو گیا۔ میرے آقا امام الانبیاء اگر اس وقت بیدار ہوئے، بیدار ہو کے پھر سفر فرمایا، براق نو لیاندا گیا، براق میری سرکار دی بارگاہ چ حاضر ہویا، میری سرکار علیہ الصلوۃ والسلام آپ سوار ہوئے اس براق دے اُتے، تے اے دے وچ اس براق دی معراج ہے۔ او جڑا فرشتہ آیا نا 70,000 تو زیادہ جماعت، اے انہاں فرشتیاں دی معراج ہے، براق دی معراج ہے۔ میں کہنا صرف اتنا چاہنا کہ بلندی دی طرف میری سرکار گئے نے تے اے معراج سرکار دا نہیں ہے، بلندیاں دا معراج ہے۔ بلندیاں انتظار کر دیاں نے کہ کتے سونا محبوب میرے کول آئے، ساڑھے کول سرکار آن تے ساتھوں عروج ملے۔ میری سرکار علیہ الصلوۃ والسلام براق تے سوار ہوئے، براق دا معراج مسجد اقصی دے وچ گئے تے پتہ نہیں کدوں دی مسجد اقصی انتظار پہ کر دی سی سرکار آن گے کہ سرکار اس گھر دے وچ آن تے ساڈا بھی معراج ہوئے۔ میری سرکار علیہ الصلوۃ والسلام اگے دا سفر شروع کیتا، میرے آقا علیہ الصلوۃ والسلام پہلا آسمان، پہلے آسمان دا معراج، دوسرا آسمان، ستوں آسمان، انہاں آسمان والیاں دا معراج، آسمان دا معراج کہ میری سرکار انہاں آسماناں تے اپنا قدم مبارک لگایا، میرے آقا سدرۃ المنتہا تے گئے، اے سدرۃ المنتہا دا معراج، میرے آقا رف رف تے سواری کیتی، اس رف رف دا معراج، میرے آقا عرش معلی تے جا کے اپنے قدم مبارک لگائے، تو اینا بلندیاں دا معراج ہے، میرے آقا دا معراج ہے کہ سرکار نے لا مکاتے جا کے اپنے رب نو ٹکٹکی لگا کے بیکھیا۔ اے معراج میری سرکار دا، اے عروج ہے میرے نبی دا۔ برکیف اے سرکار علیہ الصلوۃ والسلام دی عظمت و شان ہے، اے سب بیان کرنا تے پھر تے رولا ہی کوئی نہ، لیکن سارے بیان کو نہیں کر دے کیونکہ دے عقیدہ اہل سنت بیان ہوندہ ہے۔ اللہ کریم سرکار علیہ الصلوۃ والسلام آپ دی عظمت و شان نو سمجھن دی توفیق نصیب فرمائے انشاءاللہ العزیز۔ میں ویسے اسی جو میں کلوز کرنا سی، لیکن نکات چونکہ کافی زیادہ نے اور عقیدے دیاں باتاں بڑی اہم نے جڑیاں چھوڑیاں نہیں جا سکتیاں، اس واسطے انشاءاللہ العزیز اگلا جمعہ بھی اسی موضوع تے ہوئے گا اور انشاءاللہ پورا لطف آئے گا کہ سرکار علیہ الصلوۃ والسلام نو کس طرح اللہ نے شان عطا فرمائیاں۔ بس آج اختتام اسی گلتے کرنے سر لا مکان سے طلب ہوئی، صوبے ملتہا وہ چلے نبی، سر لا مکان سے طلب ہوئی، صوبے ملتہا وہ چلے نبی، ارے کوئی حد ہے ان کے روج کی، بلغ العلا بے کمال ہی، کوئی حد ہے ان کے روج کی، بلغ العلا بے علینا الا البلاغ المبین۔ جنہ دوستان نے سنتا ادا کر